اللہ محبت کرتے نے انہاں لوگاں نال جڑے پرہیزگار نے اللہ پسند کرتے نے انہاں لوگاں نو جنہاں لوگاں نے اپنے اندر پرہیزگاری اختیار کر لئی جنہاں نے اپنے اندر تقوی اختیار کر لیا اور تقوی جنوں آندے نے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ